رات دا آخری پہر میری آخری گل ہے، ماں بیٹی نو کہہ رہی ہے بیٹی دودھ وچ پانی ملا دے، پیسے زیادہ، عید دا موسم ہے، سوٹ بوٹ بن جائے گا۔ بیٹی کہندی ہے نا اماں نا، عمر تیری 70 سال، حضرت عمر دا زمانہ ہے۔ ماں کہندی ہے عمر کوئی دیکھتے نہیں رہا، بیٹی کہندی ہے نا اماں نا، عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا تے دیکھ رہا ہے۔ حضرت مولانا عبد الشکور لکھنوی رحمت اللہ علیہ نے لکھے، حضرت عمر نے جھولی پھیلا لی، یا اللہ کس طرح دی بیٹی اس نو دتی آ مینوں بھی عطا کر، جڑی ادی راتی کہندی عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا اس نو کہندے جے خوفے چاچا نہ دیکھے اللہ دیکھ رہے، ماما نہ دیکھے اللہ دیکھ رہے، اماں نہ دیکھے اللہ دیکھ رہے، بیوی نہ دیکھے اللہ دیکھ رہے، اے خوف خدا وے۔ حضرت عمر نے جھولی پھیلائی، اللہ مینوں وینجدی بیٹی دے۔ مسلمانوں صبح سورج طلوع ہویا، 22.5 لاکھ مربع میل دا حکمران اماں دے دروازے تے آ گیا۔ اے محل چ نہیں رہندی، اے کوٹھی وچ، اے جنگل چ ککھاں دی کلی وچ رہندی ہے، تنکیاں دی جھونپڑی تے درخواست کون کر رہا ہے؟ 22.5 لاکھ مربع میل دا، اماں اس بیٹی دا رشتہ میرے بیٹے نوں دے دے۔ ماں کہندی ہے تو کون ہے؟ فرمایا اماں میرا نام عمر ہے، مسلمانہ دا نوکر۔ ماں کمبن لگ گئی، میری گل دا پتہ عمر نو کیویں لگ گیا؟ فرمایا ماں بیٹی دی برکت نال معاف کرنا، درخواست کرنا، اس بچی دا رشتہ میرے بچے واسطے دے دے۔ ماں کہندی ہے پتر غریبا امیراں دا کیڑا جوڑے، تسی امیر المومنین ہو، اسی جھونپڑی دے فقیراں۔ فرمایا نہیں اماں انج دی گل نہ کر، اس بیٹی دی قدر میرے اللہ کو لو پوچھ، جڑی دل وچ خوف خدا رکھ دیئے، ادھی راتی کہہ دیئے عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا تے دیکھ رہے۔ اس بیٹی دا مقابلہ صدر دی بیٹی نہیں کر سکتی، اس بیٹی دا مقابلہ وزیر دی بیٹی نہیں کر سکتی، اس بیٹی دا مقابلہ مولوی دی بیٹی نہیں کر سکتی، اس بیٹی دا مقابلہ پیر دی بیٹی۔ اس بچی دا نکاح حضرت عمر دے بڑے بیٹے حضرت عاصم نال ہویا، عدالت وچوں واپس ہے کاغذ رکھ دیتے، فرمایا پتر تینوں گھر بہو بیٹی بنا کے لایا، صرف او جملہ کہے، او جملہ کہے، او جملہ کہے جیڑا تو جنگل دی جھونپڑی چ کہہ سی، عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا دیکھ رہا ہے، اور بیٹی جملہ کہہ رہی ہے، اور 22.5 لاکھ مربع میل دا حکمران تپدے ہوئے سنگریزیاں تے، تپدے ہوئے پتھراں تے اپنا سر رکھ کے کہہ رہے ہیں، کیا کہہ رہے ہیں؟ میرے وال توجہ، اللہ اللہ اگر تو عمر تے رحم نہیں کرے گا عمر تے کون رحم کرے گا؟ اگر عمر تے تو کرم نہیں کرے گا عمر تے کون کرم کرے گا؟ اگر تو عمر تے مہربانی نہیں کرے گا عمر تے کون مہربانی کرے گا؟ میں کتھوں لیاواں عمر؟ علی المرتضی نے فرمایا کسے دی موت تے ماں روئے گی، کسے دی موت تے بہن روئے گی، کسے دی موت تے بیٹی روئے گی، کسے دی موت تے چاچا تایا روئے گا، عمر تیری موت تے قیامت تک محمد دا اسلام روئے گا، محمد دا اسلام روئے گا، بازارہ وچ محمد دا اسلام روئے گا، چودھری صاحب دے ڈیرے تے محمد دا اسلام روئے گا، نمبردار کول محمد دا اسلام روئے گا، مالدار کول محمد دا اسلام روئے گا، نہیں نہیں صدارت محل دے اندر محمد دا اسلام روئے گا، وزارت کوچے دے اندر محمد دا اسلام روئے گا۔ عمر میں تینوں کتھوں لب کے لے آواں؟ تو چلا جائے گا قیامت تک محمد دا اسلام روندہ نظر آئے گا، روندہ نظر آئے گا۔ اور یاد رکھو آخری گل دن قیامت دے اللہ کرے گا، اے چودھریو تھوڑی چودھراٹ کتھے گئی، اے مالدارو تھوڑی مالداری کتھے گئی، اے نمبردارو تھوڑی نمبرداری کتھے گئی؟ لمن الملک اليوم
کتھے گئی سرداری؟ ایک کوئی آواز آئے گی، للہ الواحد القہار، اللہ تیرے سوا کوئی سچا بادشاہ نہیں، تیرے سوا کوئی مشکل کشا نہیں، تیرے سوا کوئی حاجت روا نہیں، تو ہی واحد بادشاہ اور شہنشاہ ہے۔ ایک کوئی آواز آئے گی، اس آواز نو ہونی من جاؤ، اے زندگی من جاؤ گے فائدے ہی فائدے، اگلی زندگی چ منو گے کک فائدہ، چیخن چلان دا فائدہ نہیں، رون دا فائدہ نہیں، پٹن دا فائدہ نہیں، پانی دے آنسو بہان دا فائدہ نہیں، خون دے آنسو بہان دا فائدہ نہیں، اکھاں ہو گئیاں زخمی، پیپ دے آنسو بہاؤ گے اس جہان اس کوئی فائدہ۔ ایتھے ایک پانی دا آنسو بہا لو، اللہ تیرے سارے گناہاں تے رحمت دی قلم پھیر دے گا۔ ایتھے ایک ندامت دا قطرہ گرا لو، ایک قطرہ گرا لو، انشاءاللہ میرا اللہ ساری جہنم دی اگ بجھا دے گا۔ ایتھے معافی منگ لو، ایتھے اللہ دے سامنے جھک جاؤ، اللہ دے سامنے جھک جاؤ۔ میں توانوں اپنے نال جوڑن نہیں آیا، میں توانوں اللہ نال جوڑن آیا، میں توانوں اللہ دے رسول نال جوڑن آیا، میں تھوڑی منت کرن آیا، میں تھوڑا ترلا کرن آیا، میں تھوڑے پیر پھڑن آیا، میں تھوانوں ہاتھ جوڑن آیا، میں اللہ کو معافی منگ کے کہنا کہ اللہ نال جڑ جاؤ، اللہ دے رسول نال جڑ جاؤ۔ چھوڑو دیوبندی کون ہے، بریلوی کون ہے، اہل حدیث کون ہے، چکلاڑوی کون ہے، قادری کون ہے، نقشبندی سہروردی کون ہے، چشتی کون ہے، اے دیکھو اللہ دا بندہ کون ہے، اللہ دا بندہ کون ہے۔ اللہ دے بندے بن جاؤ، مسلمان بن جاؤ، یہودی بن کے نہ مرو، عیسائی بن کے نہ مرو، سکھ بن کے نہ مرو، ہندو بن کے نہ مرو۔ میری توانوں آج بھی نصیحت وصیت ہے اور آخری دم تک ہوئے گی، مسلمان بن کے مرو، مسلمان بن کے جیو، مسلمان بن کے مرو۔ میری آخری گل بنا میں توجہ سینے دی تختی تے لکھ لو، قیامت آ جائے گی ادو تک کائنات چ انقلاب نہیں آئے گا، جدو تک عمر دا غلام نہیں آئے گا۔ کسی دے دل چ اللہ دا خوف ہووے تے گل بنے، کسی دے دل چ اللہ دا خوف ہے ہی نہیں، ٹٹولو پھولو، تسی باہر دیاں گلاں کردے ہو، گھر دیاں کرو۔ جب خوف خدا ہو دل میں، یہ کیسر و کسرا کچھ بھی نہیں، مٹی کے کھلونے ہیں سارے، یہ کفر کے لشکر کچھ بھی نہیں۔ اسلام اگر منظور نہیں، قرآن اگر دستور نہیں، افسوس ہے اس آزادی پر، یہ ملک یہ لشکر کچھ بھی نہیں۔ اغیار سے کہہ دو پیش کرے اخلاق و مربت کی دولت، کردار سے قومیں بنتی ہیں، افکار کے چکر کچھ بھی نہیں۔ ظفر آدمی اس کو نہ جانیے گا، چاہے جتنا ہو صاحب فہم و ذکا، جسے عیش میں یاد خدا نہ رہی، جسے تیش میں خوفے۔ حضور نے فرمایا عمر تیری طبیعت کفر چی بڑی ڈاڈی سی، اسلام چی ڈاڈی ہو گئی، لیکن اسلام چ آ کے تیرے دل چ ایڈا خوف پیدا ہویا، ایڈا خوف پیدا ہویا کہ تیرے لفظاں نو اللہ قرآن بنا دے۔